الحمد لله رب العالمين۔ سبحانك اللهم وبحمدك، وتبارك اسمك وتعالى جدك، ولا إله غيرك۔ الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما، وهو العلي العظيم۔ اللهم أنت أحق من ذكر، وأحق من عبد، وأنصر من ابتغي، وأرأف من ملك، وأجود من سئل، وأوسع من أعطى۔ أنت الملك لا شريك لك، والفرد لا ند لك، كل شيء هالك إلا وجهك، لن تطاع إلا بإذنك، ولن تعصى إلا بعلمك، تطاع فتشكر، وتعصى فتغفر، أقرب شهيد وأدنى حفيظ، حلت دون النفوس، وأخذت بالنواصي، وكتبت الآثار، ونسخت الآجال، القلوب لك مفضية، والسر عندك علانية، الحلال ما أحللت، والحرام ما حرمت، والدين ما شرعت، والأمر ما قضيت، والخلق خلقك، والخلق خلقك، والخلق خلقك، والعبد عبدك، وأنت الله الرءوف الرحيم، وأنت الله الرءوف الرحيم، وأنت الله الرءوف الرحيم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اے میرے کریم اللہ، اے اساں ساریاں نے مالک اور خالق، اے ساڈے معبود برحق، اے میرے رب، توں ہی اپنے بندیاں تے مہربان اور کریم ایں۔ اے اللہ، تسی اپنے بندیاں نال ماں توں وی زیادہ پیار کرینے ہو۔ میرے کریم اللہ، اگر کوئی نیکی ہونی پئی تے تساں نی توفیق نال، کوئی گناہ توں بچنا تے تساں نی توفیق نال۔ اے اللہ، تساں اج اساں اتنا بڑا دن اور اتنا خوشی نا دن اور اتنا مبارک دن، اے اللہ، تساں اساں نصیب فرمایا۔ اے اللہ، ایہہ تساں نا ساڈے تے انعام اور احسان ہے۔ اے اللہ، ہک لفظ کوئی منہ چوں نہیں کڈھ سکنا۔ اے اللہ، تساں اساں قرآن مجید نے 30 سپارے اپنا کلام جیہڑا تساں نے اندروں نکل کے آیا اور جس نی تساں تلاوتاں فرمائیاں اور جس نی جبریل تلاوت کیتی اور جساں حضور پاک صلی اللہ علیہ وسلم اپنی زبان مبارک چوں تلاوت فرمایا۔ اے اللہ، کتھے تساں نی تلاوت، کتھے حضرت جبریل نی تلاوت اور کتھے اس قرآن نیاں نبی نی زبان چوں تلاوتاں۔ اے اللہ، ساڈے منہ اس قابل نہیں، ساڈے اکھیاں اس قابل نہیں ہیاں، ساڈے ہتھ اس قابل نہیں۔ اے اللہ، اے تد ہی اپنا کرم کیتا، تساں ہی ساڈے تے احسان فرمایا، اپنی کتاب ساڈے ہتھے وچ نپائی نے۔ اے اللہ، اپنی کتاب نیاں تلاوتاں کروائیاں نے، اپنی کتاب نے ترجمے اور تفسیراں پڑھائیاں نے۔ میرے اللہ، اے تساں نے احسان، تساں نا انعام اور تساں نی ساڈے تے مہربانی۔ میرے کریم اللہ، اج اسی اس نے اختتامی آیات تے اور اے اللہ، ایہہ لمبا سفر کر کے اے اللہ، اسی اتھوں تک پہنچے ہاں۔ میرے کریم اللہ، ایہہ ساڈے 13 سالاں نے لمحات اور ان 13 سالاں نے ماہ اور سال اور انہاں 13 سالاں نے دن، گھنٹے اور لمحے، اے اللہ، جیہڑے تہاڈی قرآن نی تلاوت نی معیت وچ گزرن، میرے اللہ، ساڈا ہک ہک لمحہ اپنی بارگاہ وچ قبول فرما۔ اے اللہ، ساڈا ہک ہک لفظ اپنی بارگاہ وچ قبول فرما۔ اے اللہ، جس طرح قرآن پڑھنے اور پڑھاونے نا حق ہے، اے اللہ، اسی اس نا حق ادا نہ کر سکے اور اسی کر بھی نہ سکنے۔ اے اللہ، ایہہ عظمت آلا کلام، ایہہ تساں نا کلام، اے اللہ، اس نا کور حق ادا کر سکنا۔ میرے مولا، ساڈے کول جتنیاں کمیاں اور کوتاہیاں رہیاں، اپنے کرم نال اساں معاف فرما دے۔ اے اللہ، اساں معاف فرما دے۔ اے اللہ، ساڈا ہک ہک لفظ قبول فرما، ہک ہک آیت قبول فرما، ہک ہک رکوع قبول فرما، ہک ہک صفحہ قبول فرما۔ پورے قرآن مجید ہاں، اے اللہ، اس ساڈے پڑھنے اور پڑھاونے ہاں، ترجمے سننے اور تفسیراں، اے اللہ، سردیاں آئیاں، گرمیاں آئیاں، اے اللہ، رمضان آیا، غیر رمضان، اے اللہ، لمیاں راتیں آئیاں، نکی راتیں آئیاں، میرے اللہ، ان لوگ میرے نال اتھے بہہ کے تساں نا قرآن سننے رہن۔ اے اللہ، انہاں نے قرآن نال محبت نی علامت ہے۔ دوروں دوروں دوست آنے رہن، بڈھے بڈھے اور ضعیف لوگ بھی آئے۔ اے اللہ، ہن تہاڈے قرآن نی محبت وچ آئے۔ انہاں چوں کئی اج دنیا توں ٹر گئے۔ اے اللہ، ہن اپنیاں قبراں چ لگے گئے ہن اور اج ہن اختتامی لمحات وچ اے اللہ، انہاں نی کمی اساں محسوس ہونی پئی۔ اے اللہ، جنہاں نے اساں ناں گھدے ہن اور جنہاں نے ناں نہ گھن سکے ہن، اے اللہ، تساں نیاں نظراں چوں تاں کوئی مخفی نہیں۔ اے اللہ، انہاں ساریاں نیاں قبراں بھی نور نال بھر دے۔ اے اللہ، اج اس موقع تے اسی جیہڑیاں دعائیں منگنے پئے ہیں، اے اللہ، ایہہ ساریاں خوشیاں، ان ساریاں دعائیں انہاں بھی نصیب فرماؤ، انہاں نے درجات بلند فرماؤ، انہاں نیاں قبراں نور نال منور فرماؤ، انہاں نیاں آخرت نیاں منزلاں آسان فرماؤ۔ میرے کریم اللہ، اس اختتام قرآن مجید نے موقع تے اے اللہ، تسی دعاواں قبول فرمینے ہو۔ اے اللہ، ان تہاڈے بندے ان اتنی تعداد وچ ان قرآن نی محبت وچ آئن۔ اے اللہ، ان دعا نی محبت وچ آئن۔ اے اللہ، اسی سارے تساں نے سامنے، اسی گناہگار بندے، اے اللہ، اسی تہاڈے نافرمان بندے۔ اے اللہ، اساں ہوش سنبھالیا تاں تساں نی نافرمانی شروع کیتی۔ اے اللہ، ساڈا ہک ہک قدم تساں نی نافرمانی وچ گزرنا پیا۔ اے اللہ، تساں نی طرفوں انعامات ہن، تساں نی طرفوں احسانات ہن، تساں نی طرفوں معافیاں ہن۔ اے اللہ، اسی گناہ کرینے ہاں، تسی وت بھی اساں روٹی دینے ہو۔ اسی تساں نی نافرمانی کرینے ہاں، اے اللہ، اس نے باوجود تسی اساں معاف کر دینے ہو۔ اے اللہ، اسی تساں نی نافرمانی کرینے ہاں، تسی اپنیاں نعمتاں نازل فرمینے ہو۔ اے اللہ، کدی تساں ساڈے کو گناہواں نے بدلے چ اساں سزا نہیں دتی۔ اے اللہ، کدی تساں اپنیاں نعمتاں ساڈے کو واپس نہیں گھدیاں۔ میرے مولا، اساں پتہ ان ساریاں تہاڈیاں مہربانیاں اس مدینے آلے نیاں دعاواں نی وجہ توں، اے اللہ، حضور نی وجہ توں تسی ساڈے نال پیار کرینے ہو۔ میرے کریم اللہ، اسی اسی پیار اور اسی رحمت نا حوالہ گھن کے، اے اللہ، تساں نی بارگاہ وچ آئے بیٹھے ہیں۔ اے اللہ، ساڈے قدم قدم نے گناہ، ساڈے زندگی نے گناہ، ساڈے رات نے گناہ، دن نے گناہ، اے اللہ، اعلانیہ اور خفیہ، اے اللہ، دل، دماغ، اکھیاں نے، ہتھاں نے، پیراں نے، اے اللہ، ساڈے وجود نے ہک ہک ذرے چوں سوائے گناہواں چوں کوئی شے نہیں نکلنی۔ اے معاف کرنے آلے اللہ، اسی اپنے گناہواں نی معافی منگنے ہاں۔ میرے مولا، اج اس بابرکت موقع تے اے اللہ، تسی اساں معاف فرما دیو۔ اے اللہ، اپنے کرم نال معاف فرما دیو۔ اے اللہ، اپنے فضل نال معاف فرما دیو۔ اے اللہ، اسی تساں نے گھر بیٹھے ہاں۔ اے اللہ، ایہہ قرآن تساں نی کتاب ہے۔ اے اللہ، ایہہ سامنے رکھ کے بیٹھے ہاں۔ اے اللہ، اس مجمع وچ نیک لوگ بیٹھے ہن، علماء بیٹھے ہن۔ اے اللہ، راتی نے اٹھنے آلے بیٹھے ہن، تہاڈے سامنے رکوع اور سجدہ کرنے آلے ایسے ایسے لوگ بیٹھے ہن، اے اللہ، جنہاں نیاں نیکیاں توں ہی جاننا، اسی تاں گناہواں نے بھرے وے ہیں۔ اے اللہ، انہاں نی برکت نال، انہاں نی نیکیاں نی برکت نال، اے اللہ، کوئی تے ایہہ جیہا ہوسی اس مجمع وچ جیہڑا تساں پسند ہوسی، میرے مولا۔ اور اگر انہاں چوں کوئی بھی نہیں، تے ایہہ قرآن تے تساں نے کلام ہے، ایہہ تے تساں پسند ہے۔ اے اللہ، اس قرآن نی موجودگی وچ اسی اپنے گناہواں نی معافی منگنے ہاں۔ میرے مولا، اساں معاف فرما دے۔ اے اللہ، ساڈیاں روح سیاہیاں معاف کر دے۔ اے اللہ، توں ہی ساڈے تے پردے پائے وین، نہیں تے اے اللہ، اسی دنیا تے منہ وکھاونے نے قابل بھی نہ ہوواں۔ اے اللہ، اگر توں ساڈیاں گناہواں توں پردہ ہٹا سٹ، اے اللہ، اساں اپنے ماں پیو بھی منہ لاونے واسطے تیار نہ ہوون۔ ساڈی اولاد بھی ساڈے تے تھکاں سٹیسی کہ اسی کیہڑے گھر جمے ہاں۔ میرے مولا، توں ساڈے تے پردے پائن، توں ساڈے تے ستاری کیتی۔ اے کائنات نے سب توں وڈے ستار، دنیا اور آخرت ساڈے تے ستاری فرما، ساڈے تے ہمیشہ ستاری فرما۔ اے اللہ، اپنی رحمت نال ساڈے تے ان گناہواں تے پردہ پائی رکھ۔ اے اللہ، ساڈے گناہواں معاف فرما دے۔ اے اللہ، انہاں بندیاں دیں ہک رحمت نی نگاہ پا دے۔ اے اللہ، ان تہاڈا قرآن جھولی چ رکھ کے تہاڈے کو دعا منگنے پین۔ اے اللہ، توں اساں معاف کر دے۔ اے اللہ، توں اساں معاف کر دے۔ اے اللہ، ساڈی زندگی گندی، ساڈے ایام گندے ہن۔ اے اللہ، ساڈیاں راتیں گندیاں ہن۔ ساڈا ہک ہک گھڑی تہاڈی نافرمانی وچ گزرنی پئی۔ حضور ساڈے توں کتنے دکھاں وچ ہن۔ اے اللہ، اساں تساں بھی ناراض کیتا، تساں نے رسول ناراض کیتا۔ اے اللہ، اج دنیا ساڈی غفلت نی وجہ توں اج نبی نی توہین کرینی پئی۔ میرے مولا، اسی بھی توہین پئے کرینے ہاں۔ اساں اج انہاں نی سنتاں پچھے سٹ دتا، انہاں نی زندگیاں پچھے سٹ دتا۔ اے اللہ، جیہڑا نبی ساڈے واسطے ساری ساری رات رونے رہن، اے اللہ، جیہڑے ساڈے واسطے تہاڈے دروازے اگے بھیک منگنے رہن، اے اللہ، جیہڑے دنیا توں ونجن لگیاں بھی ساڈے واسطے بخشش اور مغفرت منگنے رہن، اے اللہ، اج اوہ پیغمبر بھی اپنی روضہ اطہر وچ اے اللہ، ہن سڑے توں پریشان ہن، سڑے اعمال توں پریشان ہن۔ میرے کریم اللہ، توں ہی سڑے حالات تبدیل کر دے۔ اے اللہ، سڑے حالات تبدیل فرما دیو۔ میرے مولا، سڑیاں زندگی نے گناہواں معاف فرما دیو۔ اے اللہ، اسی اپنے تساں نے گھر بہہ کے قرآن مجید نے اختتام نے موقع تے، اے اللہ، ان سارے باوضو بیٹھے ہن، سارے قرآن نے سامنے باادب بیٹھے ہن۔ میرے اللہ، توں اپنے بندیاں دیاں دعاواں رد نہیں کرنا۔ اے اللہ، ایہہ ربیع الاول مہینہ اور اے اللہ، بدھ اور جمعرات نی رات، میرے کریم اللہ، ان ساریاں برکت والیاں چیزاں، اے اللہ، توں اساں معاف کر دے۔ اے اللہ، توں اساں معاف فرما دے۔ اے اللہ، توں اساں معاف کر دے۔ اے اللہ، توں اساں بدبختاں وچ بھی لکھیا ہویا تے اے اللہ، اپنی رحمت نال اساں نیک بختاں وچ شامل کر دے۔ اے اللہ، سڑے کئی گناہ نی وجہ توں توں سڑے توں ناراض ہیں اور سڑے کوئی ایجے لکھاں گناہ ون، اے اللہ، توں اپنی رحمت نال اساں معاف فرما دے۔ اے اللہ، اسی گناہگار ہاں، اسی نافرمان ہاں، اپنے گناہواں منینے پئے ہاں، پر یا اللہ، اسی تہاڈے نبی نا کلمہ پڑھنے ہاں۔ اے اللہ، اسی تہاڈے نبی نا ذکر سن کے، یا اللہ، سڑے دل نرم ہو وینن، سڑیاں اکھیاں چوں ہنجو ڈھے پونیاں۔ اے اللہ، اسی تہاڈے نبیاں منینے ہاں۔ اے اللہ، تساں نی ذات منینے ہاں۔ میرے کریم اللہ، اپنے اس ایمان نی وجہ توں سڑے تے رحم فرما دیو۔ اے اللہ، اس کلمے نی برکت نال اساں معاف کر دیو۔ حضور صلی اللہ علیہ وسلم نی دعاواں نی برکت نال، اے اللہ، اساں معاف فرما دیو۔ میرے کریم اللہ، اسیں اس قرآن مجید وچ جو کجھ پڑھیا، اے اللہ، اوہ اساں نصیب فرما۔ جیہڑی توحید نی آیات ہن، نبوت نی آیات ہن، اے اللہ، تذکیر نی آیات ہن، جیہڑیاں نصیحت قبول کرنے آلیاں ہن، اے اللہ، انہاں اساں نصیب فرما۔ جنہاں چیزاں توں تساں ڈرایا، اے اللہ، اساں انہاں توں بچا۔ اے اللہ، جتنی جنت نیاں آیتاں ہن، اے اللہ، ان جنت نیاں نعمتاں اساں نصیب فرما۔ اے اللہ، جہنم نی جتنی وعیداں بیان ہوئیاں ہن، اساں ساریاں نی، سڑی نسلاں نی، سڑے آباء و اجداد نی، سڑے جینے اور مویاں نی، کائنات نے ہر مومن نی، اے اللہ، جہنم توں حفاظت فرما۔ اے اللہ، اگ نا عذاب بڑا سخت ہے۔ اے اللہ، اسی اس عذاب برداشت نہ کر سکنے۔ میرے مولا، اساں معاف کر دے۔ اے اللہ، سڑی ہک ہی نیکی چا قبول کر۔ اسی حضور نے زمانے توں بہوں دور ہاں۔ اے اللہ، اسی قیامت نے اکا گواڈے تے ہیں۔ اے اللہ، ایہہ گناہواں نا دور ہے۔ اے اللہ، نافرمانیاں نا زمانہ، ظلمت نا دور ہے۔ اس تاریکی نے دور وچ اسی تہاڈا ناں گھنے پئے ہاں۔ اے اللہ، توں ساڈا ایہہ ہی قبول فرما گھن۔ اے اللہ، اسی کوڑا بوڑا ناں گھنے پئے ہاں، تسی اساں ہی قبول فرما گھنو۔ میرے مولا، اساں معاف فرما دیو۔ اے اللہ، ان میرے دوست جیہڑے میرے درس وچ، اے اللہ، شامل رہن اور شروع توں گھن کے ہن تک رہن، آخر وچ آئن، درمیان وچ آئن، ہک دن آئن، اے اللہ، جیہڑا بھی اس درس وچ کوئی لگنے اس نے کنے وچ قرآن نا لفظ پے گیا، اے اللہ، اج کئیاں بھی محروم نہ فرما۔ اے اللہ، کئیاں بھی محروم نہ فرما۔ اے اللہ، کئیاں بھی محروم نہ فرما۔ انہاں سارے دوستاں دیاں جھولیاں اپنی رحمت نال بھر دے۔ انہاں ساریاں قرآن نا نور نصیب فرما۔ انہاں ساریاں قرآن نی روشنی نصیب فرما۔ اساں ساریاں یا اللہ قرآن نی قیامت والے دن بھی اور قبر نی تنہائی وچ بھی اپنی کتاب نی شفاعت نصیب فرما، سفارش نصیب فرما۔ اے اللہ، جیہڑے دوست ساڈے بیمار ہن، انہاں شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ اے اللہ، انہاں نیاں بیماریاں اپنی رحمت نال دور فرما، انہاں نی پریشانیاں اپنی رحمت نال دور فرما۔ اے اللہ، انہاں دعا واسطے آکھیا، اے اللہ، انہاں نی بیماریاں اپنی رحمت نال دور فرما۔ ساڈے کئی دوست ہن جنہاں نے گھر والدہ، ہمشیرہ، انہاں نے گھر بیماریاں ہن۔ اے اللہ، انہاں ساریاں دوستاں نیاں بیماریاں، اے اللہ، انہاں نیاں بیماریاں گھراں چوں دور فرما دے۔ اے اللہ، ساڈے دوست جیہڑے ساڈے نال تعاون کرنے آلے ہن، ہر موقع تے اے اللہ جانی مالی قربانی کرینے ہن۔ اس آونے آلے پروگرام واسطے بھی اے اللہ انہاں ساڈے نال تعاون فرمایا، انہاں نے رزق، جان، مال وچ برکت نصیب فرما۔ ساڈے اعمالاں ہمیشہ اپنے دین واسطے قبول فرما، نیکی واسطے قبول فرما۔ اے اللہ، ساڈے دوست اکھیں نا آپریشن کرائے نے، شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ اے اللہ، اس مجمع جتنے مریض ہن، اے اللہ، انہاں تے اپنی رحمت نی نگاہ پا دے۔ جیہڑے گھراں وچ بیمار ہن، انہاں تے مدد اور نصرت فرما۔ اے اللہ، جنہاں دوستاں ساڈے اج بھائی امتیاز صاحب تے اکرام کیتا دوستاں نا، انہاں نی اج سس اماں فوت ہوئی، پہلے انہاں نے والد فوت ہوئے۔ اے اللہ، انہاں نی بخشش اور مغفرت فرما، اور اس جیہڑے اج فوت ہوئے مرحومہ، اے اللہ، انہاں نی وی بخشش اور مغفرت فرما۔ ساڈیاں گھراں چوں پریشانیاں باہر کڈھ دیو، خیراں نصیب فرما، بھلائیاں نصیب فرما۔ یا اللہ، ساڈیاں اولاداں نیک اور صالح بنا دے، ساڈیاں اولاداں نیک اور صالح بنا، انہاں والدین نی اکھاں نی ٹھنڈک بنا۔ میرے کریم اللہ، انہاں نے والدین، جنہاں نے والدین حیات ہن، انہاں نیاں زندگیاں وچ برکت نصیب فرما۔ اے اللہ، میرے والدین وی زندہ ہن، اے اللہ، انہاں نی زندگی وچ برکت نصیب فرما، صحت نصیب فرما، عافیت نا انہاں نا سایہ ساڈے سراں تے تا دیر سلامت رکھ۔ اے اللہ، جنہاں نے وی ماں پیو یا کوئی ہک انہاں چوں حیات ہے، انہاں لمیاں عمراں نصیب فرما، انہاں نیاں دعاواں چوں اساں حصہ نصیب فرما۔ اے اللہ، انہاں نی دعاواں نا سائبان ساڈے سراں تے تا دیر سلامت رکھ۔ اے اللہ، انہاں نی دعاواں ساڈے حق وچ قبول فرما۔ میرے کریم اللہ، جیہڑے اپنی اولاد توں پریشان ہن، انہاں نی اولاد نا ہدایت نصیب فرما، اپنے والدین نا فرمانبردار بنا۔ میرے کریم اللہ، ساڈے اس ملک نی، پاکستان نی حفاظت فرما، اندرونی اور بیرونی خطرات توں اس نی حفاظت فرما۔ اے اللہ، پشاور نے اندر تساں نے گھرے وچ قرآن اور حدیث پڑھنے والے بچیاں تے، اے اللہ، بزدلانہ کارروائی کر کے حملہ کیتا گیا۔ اے اللہ، انہاں تمام شہداء نے اعلیٰ درجے نی بخشش فرما، انہاں نی مغفرت فرما، انہاں نے درجات بلند فرما، انہاں نی معصومانہ شہادتاں اپنی بارگاہ وچ قبول فرما۔ اے اللہ، فرانس نے اندر رسول پاک صلی اللہ علیہ وسلم نی توہین کیتی گئی۔ اے اللہ، انہاں توہین کرنے والیاں تباہ و برباد فرما، تباہ و برباد فرما۔ اے اللہ، حضور نی محبت وچ مشرق توں گھن کے مغرب تک جتنے مسلمان باہر نکلین یا نکلسن یا جیہڑے گل کرینے پین، اے اللہ، انہاں ساریاں اپنے نبی نی شفاعت نصیب فرما۔ قیامت والے دیہاڑے حضور نی شفاعت نصیب فرما۔ آپ صلی اللہ علیہ وسلم نا قرب نصیب فرما، آپ نی معیت نصیب فرما، آپ نے پرچم تھلے جگہ نصیب فرما۔ میرے کریم اللہ، ایہہ جتنا مجمع بیٹھا، انہاں نی جتنی وی جائز حاجات ہن، اے اللہ، جیہڑے ماں آکھ سکے یا نہیں آکھ سکے، اے اللہ، انہاں نی تمام حاجات اپنی رحمت نال پورا فرما، انہاں نیاں ضرورتاں پوریاں فرما، انہاں نی مدد اور کفالت فرما۔ میرے کریم اللہ، اساں موت تک اپنے قرآن اور اپنی کتاب نال وابستہ رکھ۔ اے اللہ، موت تک اپنی کتاب نال وابستہ فرما۔ اے اللہ، ایہہ مبارک اور پاک سلسلہ آئندہ وی اساں چلاونے نی توفیق نصیب فرما۔ موت تک اپنی کتاب نال جوڑی رکھ، اس تے عمل نی توفیق نصیب فرما، اور قیامت والے دن اور موت توں بعد اپنی کتاب نی، اے اللہ، اساں سفارش اور شفاعت نصیب فرما۔ میرے کریم اللہ، ساڈیاں دعاواں اپنے رحم اور اپنے کرم نال قبول فرما، اپنے فضل نال قبول فرما۔ اور اے اللہ، جس طرح اج تساں توفیق عطا فرمائی اور اساں قرآن مجید نی آخری آیات پڑھیاں، میرے کریم اللہ، جیہڑے ویلے ساڈی دنیا توں آخری ساہ ہوون، اے اللہ، اس وقت اساں ایمان نی نعمت وی نصیب فرما، کلمے نی نعمت وی نصیب فرما۔ اے اللہ، کہیں گناہ نی وجہ توں ایہہ حجاب نہ کریں۔ اے اللہ، اساں کلمے توں محروم نہ فرمائے۔ اے اللہ، اساں اچھی موت اور خوبصورت موت نصیب فرمائے۔ ساڈے دوست اور بزرگ حاجی ظفر صاحب پیڑے والے، اے اللہ، تساں انہاں بہترین موت دتی، اساں وی ایہہ جی کلمے نال موت نصیب فرما، انہاں نی وی بخشش اور مغفرت فرما۔ ساڈے چوں ہر مومن جس وقت دنیا توں وینے نا ٹائم آوے، میرے مولا، اساں کلمے نال روانہ فرما، کلمے نی خوشبو نال روانہ فرما، تو اساں کلمے توں محروم نہ فرما۔ موت توں بعد ساڈے چہرے نی حفاظت فرما، قبراں وچ ساڈے چہرے نی حفاظت فرما، پاک زندگی نصیب فرما، پاک موت نصیب فرما۔ اے اللہ، ساڈیاں دعاواں اپنے فضل اور اپنے کرم نال قبول فرما۔ صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ سارے حضرات تشریف رکھے جی، تھوڑا جیہا اکرام نا بندوبست وی۔ بھائی، ایہہ اساں اپنا پروگرام اج ختم کر دتا، کیونکہ جمعرات جمعہ ساڈے درس نی اگے وی چھٹی ہونی۔ میری تمام دوستاں کی درخواست ہے کہ انشاءاللہ ہفتے والے دن مسجد وچ اسی حوالے نال، درس قرآن نے حوالے نال پروگرام ہونا پیا، جس وچ مولانا شاہین ختم نبوت حضرت مولانا اللہ وسایا صاحب اور ساڈے استاد محترم حضرت مولانا کریم بخش صاحب بڑی خوبصورت گل کرینے اور دعا وی انشاءاللہ ان کرائسن۔ اصلی دعا اس دن ہوسی انشاءاللہ۔ اللہ تعالیٰ استاداں بڑا سلیقہ دتا دعا منگنے نا وی، تاں تمام دوستاں ہفتے آلے دن وی مکمل پروگرام وچ شریک ہوونا۔ انشاءاللہ سارے حضرات آسو نا جی، اور سنگیاں دوستاں وی دعوت چلاونی جی۔ بعد از نماز مغرب انشاءاللہ 8، 8:30 بجے تک ارادہ یا حد 9 کہ پروگرام اسی ختم کر دیساں، تاں سارے حضرات ضرور شریک ہووے۔